السلام علیکم۔ سارے دوستاں دا کی حال آ؟ اج اک دو گلاں سانجھیاں کراں گے، امید آ پسند آؤن گیاں۔ موسم جیہڑا ٹوبھے شہر دا نا بڑا اچھا ہو گیا، ہوا چلن لگ پئی آ، جھنگ ولوں لگدا بدل آ رہیا، تھوڑا بہتا مینہ پے جاوے تاں کیا بات آ۔ باقی کچھ لکھیا سی تھوڑا بہتا، اوہ تہاڈے نال سانجھا کراں گے کہ تھاں تھاں تے بہہ کے دکھ پھولن توں چنگا، کسے اک کول بہہ کے دل پھول لا۔ کوئی اپنا ہویا تے پاسا کدی وی نہیں وٹو، بھاویں مندا چنگا جنا وی توں بول لا۔ تے لوکاں دا تاں کم ہوندا گل چھڈنی، ایویں دل تے نہیں لائی دی۔ کسے دیاں باغاں چ غلامیاں توں چنگا، روٹی رکھی سکی اپنی ہی کھائی دی۔ کسے دیاں باغاں چ غلامیاں توں چنگا، روٹی رکھی سکی اپنی ہی کھائی دی۔ تے کسے دیاں پکیاں نوں ویکھ ویکھ سڑیں نہ، کچے اپنے مکان کدی ڈھائیں نہ۔ سدے بنا جائیں نہ، کھادے اتوں کھائیں نہ، تتے پنڈے سجنا اوئے نہائیں نہ۔ پلے بنھ کے سیانیاں دی گل رکھی دی، نہیں مٹیاں چ کدے وی رلائی دی۔ کسے دیاں باغاں چ غلامیاں توں چنگا، روٹی رکھی سکی اپنی ہی کھائی دی۔ تے انکھاں دی چادر دے چارے چارے کنیاں تے عزت، دلیری، سچ، پیار لازمی۔ انہاں توں بغیر جاپے کنجراں دا خانہ، سکا ٹور ٹپا سرے دا بیکار آدمی۔ ٹوبھے آلیا اوئے آپاں ذکی دا نہیں بھورا، صاف صاف گل ہی سنائی دی۔ کسے دیاں باغاں چ غلامیاں توں چنگا، روٹی رکھی سکی اپنی ہی کھائی دی۔ تے ہور کسے دے آؤن دی خوشی چ لکھیا سی کچھ کہ تیرا آؤنا انج مبارک اے میری روح تے جسم و جان لئی، جیویں رت بہار دی ہوندی اے کسے اجڑے گلستان لئی۔ تے جیویں جی کردا اوویں پرکھی رکھ، میری جند حاضر ازمان لئی۔ جیویں جی کردا اوویں پرکھی رکھ، میری جند حاضر ازمان لئی۔ انشاءاللہ نبھسی قبراں تائیں، اخلاق جو ہے نبھان لئی۔ تے ہور دو کو بول آ کہ ہووے جے لنگوٹے دا کوئی صاف مترو، گل ٹنکے نکودر آلے سادھ ورگی۔ وارث جے ہووے کوئی دلوں بن بیٹھا، پری ملدی آ سفنے چ بھاگ ورگی۔ تے میرے لکھے بولاں دی سگندھ تیرے لاہوروں، اوہدے چندی گڑھ تائیں پھیل جاؤگی۔ اک دن ویکھیں لہندے چڑھدے پنجاب چ، ٹوبھے آلا ٹوبھے آلا ہوؤگی، ٹوبھے آلا ٹوبھے آلا ہوؤگی۔ سو ایہہ سی کچھ گلاں باتاں۔